وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى أصحابه الكاملين الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود پاک محبت دنال الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا امام القبلتین وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ مل کے پڑھ لو سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ کٹ گئے فرات پر غازی کے دونوں ہاتھ، کٹ گئے فرات پر غازی کے دونوں ہاتھ، عباس با وفا کو
ہمارا سلام ہو عباس با وفا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو اکبر سے نوجوان بھی جنگ میں ہوئے شہید اکبر سے نوجوان بھی جنگ میں ہوئے شہید ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو ہم شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو اصغر سی ننھی جان پر لاکھوں درود ہوں اصغر سی ننھی جان پر لاکھوں درود ہوں معصوم بے خطا کو ہمارا سلام ہو معصوم بے خطا کو ہمارا سلام ہو معصوم بے خطا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو نیزے کی نوک پر قرآن سنا دیا نیزے کی نوک پر بھی قرآن سنا دیا قاری کربلا کو ہمارا سلام ہو قاری کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی عزت و احتشام رب ذوالجلال دا بے شمار فضل و کرم اور اس دا احسان ہے کہ اس نے زندگی دے اندر ایک مرتبہ پھر سانو ساریانو اپنے پاک گھر دے اندر اپنے عزتاں والے اور شانہ والے دن جمعۃ المبارک دے اندر حاضر ہو کے اپنے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اور اپنے نیک بندیاں دا ذکر خیر کرن دے واسطے اکٹھا ہون دی توفیق عطا فرمائی رب ذوالجلال اپنے فضل و کرم دے نال سن ساریانو دین اسلام دی صحیح تعلیمات نو سمجھ کے اونا دے مطابق عزت دے نال جرت دے نال
اور غیرت دے نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ برادران گرامی قدر، محرم شریف دا مہینہ ہے اور ہر مسلمان اس مہینے دے اندر تاجدار شہادت، نواسہ رسول، جگر گوشہ بطول، تاجدار کربلا، سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت مبارکہ، آپ دے صبر، استقامت اور آپ دی جرت نو سلام عقیدت پیش کر دیاں اور یہ دعا کر دیاں، میرے پروردگار امام علی مقام امام حسین دے ذکر دا صدقہ، آپ دی شہادت دا صدقہ، یا اللہ سن ساریانو امام حسین جیسا غیرت والا کردار عطا فرما۔ جدوں بھی رب دی طرفوں کوئی امتحان، کوئی آزمائش آئے، اسلام دے اتے کوئی اوکھا ویلا آئے، اسی اپنی جان اور مال دے تحفظ دی کوشش نہ کریے، بلکہ حسین دے کردار دی طرح اسی ڈٹ جائیے اور دنیا نو درس دے دئیے، اے کائنات والے ہو، عالم کفر نو پتہ چل جائے حسین دے غلام اج بھی زندہ نے۔ اج مظلوم امت ساری دنیا دے اتے کربلا دا نقشہ پیش کر رہی ہے، ملک پاکستان ہوئے یا پاکستان تو باہر دے ممالکون، نا انصافی، ظلم اور لا دینیت دا ایک سیلاب ہے جس دے اندر امت مسلمہ غرق ہوندی جا رہی ہے۔ قسم با خدا اج بھی اگر امام حسین دی طرح دا غیرت والا اور جذبے والا کردار ساڑھے اندر زندہ ہو جائے، اج بھی اللہ کریم اسلام نو عزت عطا فرمائے گا۔ اے امتحان آنا، آزمائش آنا، اے کوئی انوکھا کم نہیں، اے کوئی عجیب گل نہیں، بلکہ اے تے میرے رب دا وعدہ ہے۔ اللہ کریم نے خود اہل اسلام دے کولو وعدہ لیا کہ اگر تسی من وحدہ لا شریک منیا نا تے اس تو بعد میں دوڑے ایمان نو چک کرانگا، آزمائشاں دے نال امتحانات دی بھٹی بچو گزار کے۔ برادران گرامی قدر، اللہ کریم نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اے کلمہ پڑھنے والے ہو، دعاڑا رب دہاڑے کولو ڈیمانڈ کردہ پیا، دہاڑا اللہ دہاڑے نال اے وعدہ لیندہ پیا، اگر تسا میں اللہ من لے آئے، تسا میری توحید نو تسلیم کر لے آئے، پھر تیار ہو جاؤ، شہادت گہے الفت میں قدم رکھنا ہے، شہادت گہے الفت میں قدم رکھنا ہے۔ لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، مسلمان ہونا جتنا بڑا اعزاز ہے، مسلمان ہونا جتنا بڑا شرف والا کام ہے، جتنا بڑا عزت والا کام ہے، میرے بھائی دے پچھے اتنی بڑی قربانیاں دی داستان ہے، اس دے پچھے اتنا بڑا امتحانات دا سلسلہ ہے۔ میرا اللہ فرما رہا جڑا بھی میرے اتے یقین کر لیندہ ہے، پھر میں اس دے ایمان نو آزمان واسطے، اللہ نو تے ساریاں دے ایمان دا انجی پتا ہے، رب اس دے ایمان نو دنیا والیاں دے سامنے ظاہر کرن دے واسطے۔ میرے بھائیو، جس طرح کلاس اندر ایک استاد مضمون پڑھان والا ہوئے، انگلش دا ٹیچر ہوئے یا ریاضی دا استاد ہوئے، اردو پڑھان والا ہوئے، انہوں اپنے ہر بچے دی صلاحیت دا پتہ ہوندہ ہے، استاد نو پتہ ہوندہ ہے کون کتنے پانی دے اندر ہے، کس دی کتنی صلاحیت ہے، لیکن میرے بھائیو اس تے باوجود ساریاں دا ہکو جے امتحان لیا جاندہ ہے، ساریاں دے کلو پرچہ لیا جاندہ ہے،
ہے تاکہ کوئی نالائق اے نہ کہہ دے وے دوجے نو پہلا نمبر کیوں مل گیا ہے، او میرے تو اگے کیوں چلا گیا۔ میرے بھائیو اس سے واسطے امتحان لیا جاندہ ہے تاکہ ہر ایک نو اپنی صلاحیت اور اپنی قابلیت دا پتہ چل جاوے، اپنے لائق ہون دا اپنی سٹیٹس دا پتہ چل جاوے، تاکہ جدے تھوڑے نمبر آمن او اعتراض نہ کرے کہ میں بھی اس سے کلاس اندر سال پورا پڑھدا رہا ہاں، میں تے سٹیج تے بلا کے انعام نہیں دیتا گیا، اس نو کیوں شیلڈ دیتی گئی ہے، اس نو کیوں کپ دیتا گیا، اس نو کیوں ٹرافی دا انعام ملیا۔ اسی طرح بلا تشبیہ و بلا تمثیل میرا رب فرماندا ہے میں ساری کائنات مسلمانہ دا خالق تے مالک ہاں، میں ہر ایک دے کو امتحان لینا تاکہ دوجیاں نو پتہ چل جاوے عزت اونوں مل دیئے جڑا رب دے حکم دے سامنے سر نو جھکا لیندا ہے۔ انعام دا حقدار او بندا ہے جڑا اللہ دی مرضی اتے سر جھکا لیندا ہے۔ اس آیت کریمہ دے اندر اور اے تو ان پتہ ہونا چاہیے دا قرآن مقدس تے حضور صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر مکمل ہو گیا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ کریم نے اسلام نو مکمل کر دیتا، قرآن مکمل ہو گیا۔ امام حسین دی شہادت اے تے حضور صلی اللہ علیہ وسلم دے وصال تو تقریباً 50 سال بعد ہوئی ہے۔ کتنے سال بعد؟ 50 سال بعد۔ اس وقت قرآن بھی مکمل ہو چکیا، حدیث پاک بھی مکمل ہو چکی ہے، لیکن حسین دا تعلق قرآن دے نال اتنا مضبوط ہے۔ آج بھی جدوں کوئی قاری صاحب کوئی خطیب صاحب ممبر تے بے کہ اے آیت پڑھ دینے نا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، ہر سنن والے دا ذہن حسین دی طرف ٹر ویندا ہے کہ اس دے اندر ہن امام حسین دی قربانی دا تذکرہ کیتا جائے گا۔ میرے بھائیو وجہ یہ ہے کہ امام حسین نے قرآن نال اتنا پیار کیتا ہے، ادو قرآن دا آیت والا حرف قاری دی زبان اتے آندا ہے، ادو دل دے اندر مصطفیٰ دے نواسے دی تصویر آ جاندی ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق جاریہ، نعرہ حیدری، حسینیت زندہ باد۔ اللہ کریم نے اس آیت کریمہ دے اندر 5 امتحانہ دا ذکر کیتا، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اسی ضرور تو ہن آزماواں گے بے شیئم کسے ایک شے دے نال من الخوف یا ڈر دے نال۔ انسان نو ڈر ہوندا ہے نا، ڈر جاوے انسان جان دا خطرہ ہوئے، مال دا خطرہ ہوئے، بھوک دا خطرہ ہوئے، کسے اور وجہ تو خوف آ جائے۔ اللہ نے فرمایا پہلا امتحان خوف دے ذریعے، والجوع بھوک دے ذریعے، کھان پین دے حالات اسباب مک گئے نے، بچے بھوکے بلک دے پینے، پیاس آ گئی ہے، یہ بھی ایک امتحان ہے۔ وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ دوڑے کو مال و دولت مو گیا، وَالْأَنفُسِ سنگی ساتھی کم ہو گئے نے، وَالثَّمَرَاتِ پھلاں دی کمی۔ اے میرے اللہ نے فرمایا میں 5 قسم دے امتحان۔ برادران گرامی قدر اس آیت کریمہ دے پڑھن دے نال، اس آیت کریمہ دے سنن دے نال ذہن امام علی مقام امام حسین دی طرف کیوں چلا جاندہ؟ او دی وجہ میرے بھائیوں میں دس دیواں، کائنات دی تاریخ اٹھا کے ویکھ لو، اللہ کریم نے جتنے لوگاں کو بھی امتحان لینے ایک ایک کر کے امتحان لینے، اللہ کریم نے کسے کو ڈر دا امتحان لیا، خوف والی آزمائش مبتلا کیتا، کسے کو اللہ کریم نے بچیاں دی کمی دا امتحان لیا، اولاد دی نعمت تو معروم رکھیا، کسے نو اللہ کریم نے مالی آزمائش اندر مبتلا کیتا، کسے نو بھوک پیاس دا سامنا کرنا پیا۔ کائنات اندر ایک بے مثال ہستی میرے آقا امام حسین دی ہستی ہے، جنہاں نے سارے دے سارے امتحان تنے تنہا پاس کر کے بکھا دیتے نے۔ اور برادران گرامی قدر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ تو پہلے دی تاریخ نو اگر ویکھیا جائے اللہ دے نبیاں ہوتے متفرق امتحان آئے نے، امتحانات دے اندر آزمائشاں دے اندر وقفہ ڈھیر سارا پوندا گیا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ کریم نے پہلے بچپن دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی عمر تھوڑی جئی ہے، اس ویلے قوم دی مخالفت دا سامنا کرنا پیا، بادشاہ دا ڈر آ گیا، پہلا امتحان ہے۔ برادران گرامی قدر اگ دے اندر سٹیا جا رہا، جوانی دے اندر ہے، دوسرا امتحان ہے۔ پھر اپنے بچے دی اپنے
سامنے قربانی دا موقع آ گیا بڑھاپے دی عمر دے اندر میرے بھائیوں میں عرض اے کرنا چاہنا اللہ دے پیارے پیغمبر ابراہیم علیہ السلام کو ایک تو زیادہ امتحانات لے گئے لیکن ایک تے دوجے امتحان دے وچ وقفہ ڈھیر سارا پہ گیا بندے نو سنبھلن دا موقع مل ویندا ہے ایک مصیبت آ جائے اس تو اللہ پاک بندے نو پاس کر دے وے کامیاب کر دے وے پھر عرصہ وچوں ڈھیر گزر جاوے بندے دا دل پیڑا ہو جاندا ہے بندے دا دل مضبوط ہو جاندا ہے اگلے امتحان واسطے تیار ہو جاندا ہے اس طرح میرے بھائیوں جتنے بھی انبیاء دے کولو جتنے بھی نیک لوگاں دے کولو اللہ نے آزمائشاں وچوں گزاریا درمیان وچ گیپ ڈھیر سارا وقفہ ڈھیر سارا لیکن میرے پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مقام کتنا بلند ہے آپ دی شان کتنی اعلیٰ ہے اے 5 دے 5 امتحان جڑے میرے اللہ نے اس آیت اندر بیان فرمائے نے امام علی مقام نے سارے امتحاناں دا سامنا کیتا ہے ہر ایک امتحان نو مسکرا کے قبول کیتا ہے تے ٹائم کتنا لگا ہے اجے کربلا دا میدان کربلا دے اندر 10ویں محرم دی فجر دی نماز پڑھی ہے حسین دا امتحان شروع ہویا ہے اجے عصر دی نماز دا ویلا نہیں آیا زہرا دا لال 5 امتحاناں وچوں کامیاب ہو گیا ای وجہ برادران گرامی قدر آج صبر دا امام حسین نال اتنا مضبوط تعلق ہے اے گھرانہ ہی صابران دا ہے صبر کرنے والیاں دا گھرانہ میں اگر ابتدا تو لے کے آواں حضور صلی اللہ علیہ وسلم دا صبر مبارک ویکھیا جائے کیڑا دکھ ہے جڑا میرے آقا نو نہیں دیتا گیا میرے آقا دیاں بیٹیاں نو طلاق دے دیتی گئی آج کسے دی دھی دا گھر اجڑ جاوے او باپ اس دکھ نو سمجھ سکدا ہے میرے آقا دے نال اتنیاں دشمنیاں دا سلوک رکھیا گیا لیکن میرے آقا ثابت قدم نظر آ رہے نے برادران گرامی قدر حضور دعوت حق دین دینے او کافر بدبخت اتنا ستان دینے کوئی پتھر ماردا پیا کوئی تانے دیندہ پیا کوئی گالیاں دیندہ پیا کوئی کنڈے بچھاندہ پیا کوئی بالا تو پکڑدا پیا کوئی گریبان تو پکڑ کے میرے آقا نو گسیٹ دا پیا برادران گرامی قدر اتنا تنگ کیتا گیا بلکہ شیب ابی طالب دے اندر 1 یا 2 4 دن نہیں بلکہ 3 سال تک میرے آقا نو قید کیتا گیا حضور دیاں بچیاں بھی نال نے سرکار دے اہل بیت بھی نال نے اور اتنا تنگ کیتا گیا اس نکے جے مکان اندر ڈک کے باروں تالا لا دیتا گیا ایڈے اوکھے ویلے میرے آقا نے اس دین دی خاطر ویکھے نے خدا دے قسم ہے حضور نے ارشاد فرمایا میں تے میرے گھر والے کھجور دے پتے کھا کے گزارا کر دے رہے ہیں کئی دن تک پانی نہیں سے ملدا لیکن اسے گزارا کر دے رہے ہیں اس سخت مشکل صبر والے حالات اندر 3 سال تک میرے آقا نے صبر دا سامنا کیتا ہے زیوکار بھائیو حضور تو اگے چلے آ جاؤ حضرت امام علی مقام دے والد گرامی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر مصلی رسول دے کوڑ آپ نو خنجر مارے آ گیا آپ تے تیر و تلوار دا وار کیتا گیا زیوکار بھائیو اتنا ڈاڈا وار ہو گیا آپ نو شربت پلایا جاندہ ہے آپ دے حلق دے راستے باہر آ جاندہ ہے آپ نو آکھیا گیا اے امیر المومنین اسی کسے وٹے طبیب نو بلا کے لے ہونے کسے بڑے حکیم تے ڈاکٹر نو بلا کے لے ہونے حضرت علی المرتضی نے فرمایا ہن کسے دنیا دے طبیب حکیم دی لوڑ نہیں ہن رب میرا طبیب ہے ہن اللہ دے نال ملاقات دا ویلا آ گیا برادران گرامی قدر حضرت علی دا قاتل سامنے بیٹھا ہویا ہے آج ساڑا کوئی نقصان ہو جاوے نامعلوم بنے ہوتے 10-15 بنے ہوتے پرچہ کروا دیتا جاندہ ہے پتہ نہیں ہوندہ کون انہاں وچوں مجرم ہے کون بے گناہ ہے اپنے نقصان نو پورا کرن دے واسطے پورے محلے دیتے FIR کروا دیتی جاندی ہے میرے آقا امام علی مقام دے والد گرامی حضرت علی دا صبر تے حوصلہ تے بیکھو امام علی مقام دی ابتدا اس علی دی ہاتھوں تربیت ہوندی پئی ہے جنہ دے سامنے قاتل موجود ہے حضرت علی دے سامنے شربت دا پیالہ پیش کیتا گیا آپ نو پانی پیش کیتا گیا جدو علی المرتضی دے ہتھاں وچوں پانی دا پیالہ آیا آپ دی نظر اپنے قاتل دے ہوتے پئی ہے او دے چہرے تے پیاس دے آثار نظر آئے نے ہتھاں دے اندر ہتھ کڑیاں لگی ہوئیاں نے پیراں اندر بیڑیاں لگی ہوئیاں نے اس نو پکڑ کے آپ دے سامنے بیٹھایا گیا آپ نے ہوتے سکے ہوٹھاں نو بیکھیا
خدا دی قسم مولا کائنات دا کردار دے ویکھو آپ نے فرمایا اے پانی والا پیالہ حیدر کرار نہیں پیوے گا اے میرے قاتل نو دے دیتا جاوے آکھیا گیا اے مولا کائنات او دوڑا دشمنے اس دوڑے تے ایڈا وڈا حملہ کیتا دوڑی جان جان والی ہے دوڑی زندگی دا دشمنے فرمایا ایتے دنیا نو دسنا چاہنے کائنات والے ہو ظلم کرنا انہاں بدبختاں دا کردار ہے ظالمہ دے نال بھی شفقت کرنا محمد دے غلاماں دا کردار ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر حسینیت حسینیت برادران گرامی قدر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آج کون ایڈا وڈا حوصلہ لے کے آوے کون ایڈا جگرہ لے کے آوے آج دوہنتے میں کوئی ایک تھپڑ مار دے وے ایک گالی دے دے وے اسی جدوں تک 3 گنا بدلہ نہ لے لویے ساڑا دل ٹھڈا نہیں ہوندہ آج ساڑے اندر انتقام دی آگے ایڈی بڑھدی پئی ہوندی ہے ساڑے اندر غصہ اتنا بھریا ہوندہ اسی جدوں تک کئی گنا زیادہ بدلہ نہ لے لویے سن سکون نہیں ملدا لیکن قربان نبی دی آلتے نبی دا گرانہ کیڈا صبر والا کتنا بڑے حوصلے والا علی المرتضی نے فرمایا میرا قاتل ہے اے شربت پہلے پیوے گا علی اس تو بعد پیوے گا برادران گرامی قدر جس ویلے بچن دی امید بالکل ختم ہو گئی ہے حضرت علی اپنے بچیاں نو وصیتاں کر دے جا رہے ہیں آپ نے فرمایا اگر میری اس سے مرض دے اندر اس سے زخم تے حملے دی وجہ تو میری روح پرواز کر جاوے میری جان نکل جاوے پھر اسلامی قانون دے مطابق میرے قاتل دے کڑو قصاص لینا ہے اے دے کڑو بدلہ لینا ہے برادران گرامی قدر آپ نے فرمایا دیتے ظلم نہیں کرنا میں بھی ایک جانا بدلے دے اندر اس حقلے نو مارے آ جاوے اگر تسی معاف کرنا چاہو دہاٹی مرضی ہے لیکن میں اے وصیت پہ کردہ اس دے ہاتھ پیر نہیں کٹنے اس نو عذیت نال قتل نہیں کرنا بلکہ اسلامی قانون دے مطابق جان دے بدلے جان اگر تسا لینی ہوئے عام طریقے دے مطابق اس نو قتل کر دینا اتنا بڑا حوصلہ اتنا بڑا صبر ہے آؤ میرے بھائیو اگلے سٹیپ تے آ جاؤ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آج کسے سازش دے نال امام حسن مجتبہ دا ذکر نہیں کیتا جاندہ حالانکہ امام حسن مجتبہ وڈا بھائی ہے امام حسین چھوٹا بھائی ہے اسی اسلام دے انہا دوما شہزادیانو سلام عقیدت پیش کر دیا میرے آقا دا چھوٹا شہزادہ حسن بھی اسلام دے اندر عزت والا ہے حسین بھی عزت والا ہے برادران گرامی قدر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بڑے بھائی حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نو زہر دے دیتا گیا اتنا ڈاڈا وار کیتا گیا آپ دے کلیجے اندر او زہر جدو اثر پہنچے سارا پیٹ ٹکڑے ٹکڑے ہو گیا آپ دیاں انتڑیاں جگر کٹ کٹ کے حلق دے راستے باہر آ رہا آپ دے کوڑ بھائی بہنہ بیٹھے ہوئے نے سارے محبت کرنے والے بیٹھے ہوئے نے پوچھ دے پہنے امیر المومنین اے رسول اللہ دے شہزادے دسو تے سیو کون ہے جس نے دن زہر دا پیالہ پلایا آپ نے فرمایا اے اوتا تے میرا معاملہ ہے اے میں رب دے سپرد کردہ پیا اگر اس نے میرے ہوتے حملہ کیتا ہے میں نے زہر دا پیالہ پلایا ہے میں اللہ دی رضا دے اندر اللہ دی بارگاہ دے اندر اس نو پیش کر دے میں اگر رب آپ پہ بدلہ لے لوے گا حالانکہ میرے بھائیوں امام حسن رضی اللہ تعالیٰ نو آپ نو جنہ جنہ ہوتے شک ہوندہ انہاں دے نام دست دیندے حکومت بھی آپ دے کوڑے اختیار بھی آپ دے کوڑے آپ دے نال صحابہ کرام دی جماعت بھی موجود ہے چن چن کے بدلے لے جاندے لیکن نبی دے گھرانے نے دسیا اسی بے گناہاں بھی سزاواں نہیں دلوان والے اسی تے مجرمانوں بھی معافیاں دین والے ہیں میرے بھائیوں اے صبر دی داستان اے حوصلے اور ہمت دی داستان جدو امام علی مقام امام حسین دی بارگاہ دے اندر پہنچ دیئے کون امام حسین رضی اللہ تعالیٰ عنہ
عنہ جنہ دے بارے اندر حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کشف المعجوب دے اندر واقعہ نقل فرمایا مسجد نبوی دا ماحول ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نماز پڑھ دے پہنے، نماز پڑھا کے جدوں فارغ ہو گئے نے، اتنی دیر دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے بھائیوں محبت والے توجہ کرنا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی میرے آقا دے کول آ گئے نے، عرض کرتے نے نانا جان عید دا موقع آ گیا، سارے عرب دے انہاں بچیاں دے کول اپنیاں سواریاں موجود نے، کوئی ہٹھ تے سواری کرے گا، کوئی گھوڑے تے سوار ہوئے گا، کوئی خچر تے گدے تے سواری کرے گا، نانا جان میں نے بھی سواری واسطے کوئی جانور چاہیے ہے، میرے بھائیوں غور کرنا، بظاہر دنیا نو انج پیا لگدا ہے اے دوترا نانے کو سواری پیا منگدا، لیکن داتا صاحب کہندے نے حقیقت اندر اے سواری دا مطالبہ نہیں پیا ہوندا، اے دوواں دے شان نو وکھایا جا رہا ہے، اے تے مقام وکھایا جا رہا، عقل اے کہندی ہے اگر حضور دے کول کوئی سواری والا جانور نہیں ہے، میرے آقا کسے صحابی نو حکم دے دیں دے چند دنوں واسطے اپنا ہٹھ میں نہ دے دے، اپنا گھوڑا میں نو دے دے، میں اپنے بچیاں نو دیتے سواری کرواواں گا، خدا دی قسم ہر صحابی بڑے ادب دے نال، بڑے شوق نال، بڑی محبت دے نال اپنے جانور کملی والے دے سامنے پیش کر دیندا، اگر اے گل نہ ہوئے ارے معراج والی رات جس نبیاں دے تاجدار دے واسطے جنت چو براق آ سکدا ہے، میرے آقا اگر دعا کر دے جنت چو براق بھی آویندا، خدا دی قسم جنہ دے کپڑے اللہ کریم جنت وچوں بھیج سکدا ہے انہاں دے واسطے سواری بھی بھیجی جا سکتی سی، لیکن میرے آقا نے کی کیتا، داتا صاحب نے فرمایا، داتا صاحب فرماندے نے میرے آقا نے فرمایا اے میرے بیٹا حسین پریشان ہون دی لوڑ نہیں، آج ایسی سواری دیواں گا دنیا نو پتہ چل جائے گا سوار بھی بے مثال ہے، سواری بھی بے مثال ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، حسینیت زندہ باد۔ کشف المعجوب کے اندر داتا صاحب لکھ دینے میرے آقا نے کیسا عجیب کم کیتا ہے، سرکار مسجد دے اندر زمین تے بیٹھے نے، اپنے گوڑے بھی زمین تے ٹکائے نے، اللہ اکبر، کیسا عجیب منظر ہوئے گا، نبیاں دا تاجدار جیڑا معراج تے جاوے، جبریل اونا دیاں سواری دیاں واگاں پکڑنو اپنے واسطے اعزاز سمجھے، فرشتے جنہاں دے راہ دے اندر کتارہ بنا کے استقبال واسطے کھڑے ہو من، او نبیاں دا امام، نبیاں دا سلطان، مدینے دی سرزمین اتے سواری بن کے ٹردہ پہ آئے، حضور نے اپنے گوڑے بھی زمین تے ٹکا دیتے، اپنے ہاتھ بھی زمین تے ٹکا دیتے، انج سواری دی طرح دی شکل بنا لئی، تے امام حسین نو اپنی پشت تے سوار کر کے فرمایا اے حسین آج نہ تیرے واسطے گھوڑا سواری بنے گا، آج نہ تیرے واسطے اٹھ سواری بنے گا، نہ براق منگایا جائے گا، حسین آج تیری سواری مصطفیٰ آپ بن گیا ہے۔ میرے آقا جدو سواری بنے نے، داتا صاحب لکھ دے نے، آپ جدو پشت دیتے سوار ہوئے نے، امام حسین کہندے نے نانا جی جڑا سواری ہوتے بیٹھا ہوئے نا او تے ہتھا وچ واگاں بھی ہونیاں نے، سجے کھبے اس نو موڑنا واسطے واگاں دی لوڑ ہوندی ہے، میں نے بھی واگاں چاہی دیاں نے۔ داتا صاحب لکھ دے نے حضور نے ویکھیا ایک کونے دے اندر چمڑے دا ایک رتے رنگ دا رسی دی طرح دا ٹکڑا پہ ہویا ہے، حضور نے اس چمڑے دے ٹکڑے نو اٹھایا، رسی نو ماں اس نو لمبا کر کے اپنے دنداں دے اندر اپنے منہ دے اندر پایا اور ایک دا حصہ اپنے سجے کنوں تو پار کیتا ہے، دوجا حصہ کھبے کنوں تو پار کیتا ہے اور امام حسین دیاں ہتھاں وچ پکڑا دیتا، فرمایا لے میرے بیٹا حسین اے تیری سواری دیاں واگاں بن گئیاں نے۔ برادران گرامی قدر داتا صاحب لکھتے نے دنیا والے حیران نے، امام حسین جدو اس رسی دے ٹکڑے نو سجے پاسے چھک دے نے، حضور سجے پاسے موڑ کٹ لیندے نے، امام حسین جدو کھبے پاسے چھک دے نے، میرے آقا کھبے پاسے موڑ کٹ لیندے نے، بظاہر دنیا سمجھ دی پئی ہے سواری دا کھیل ہوندا پیا، حقیقت اندر میرے آقا دنیا نو سبق دیندے جا رہے نے، کائنات والے ہو میں دستا پیا واں جدے حسین دا اشارہ
ہو جائے گا او دے مصطفیٰ دا نظارہ ہو جائے گا حسین جس پاسے بھاگ چھک دے گا نا مصطفیٰ دی بھی نگاہ کرم اس سے پاسے ہو جائے گی میرے بھائیو اے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر اپنے آقا کریم دے نال اپنے نانا جان دے نال وفاواں دا کس طرح میرے آقا امام حسین نے ثبوت دے دیتا ہے آج ساڈے وچوں اگر کوئی 60-70 سال دا بڑا بابا ہوئے مدینہ طیبہ دے اندر چلا جاوے عمرہ شریف کر کے میرے آقا دے روزے ہوتے جاوے امام علی مقام دی قربانی نو سنن والے 60-70 سالان دا چٹیاں داڑیاں والا بابا تو سے ویکھو گے جدوں مدینے چو رخصتی دا ویلا آوے گا مدینے چو واپسی دا وقت آوے گا بلک بلک کے حاجی روندے پہ ہوندے نے کہندے نے یا رسول اللہ ہن مدینے تو جدائی دا لمحہ آ گیا ہے یا رسول اللہ ساڈا دل بڑا پریشان ہو گیا ہے حالانکہ اے حاجی کون ہے جس نے نہ میرے آقا نو ویکھیا ہے نہ سرکار دی زیارت کیتی ہے نہ سرکار دا صحابی ہے بس 1400 سال بعد آ کے نام سنیا ہے تے اتنا بڑا عاشق ہو گیا جے او دا دل مدینے دے نال ایڈا پیڈا لگ گیا جدائی دے ویلے دل ٹکڑے ٹکڑے ہو گیا برادران گرامی قدر اس امام حسین واسطے مدینہ چھڑنا کیڑا اوکھا ہوے گا جدا بچپن بھی مصطفیٰ دی گود اندر گزریا جنہ دی جوانی بھی مصطفیٰ دے گود اندر اور مصطفیٰ دے مدینے اندر گزرے ہے برادران گرامی قدر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ان سارے امتحانات نو قبول کیتا ہے مصطفیٰ کریم دے دین دے جھنڈے نو بلند کر دیتا ہے اس واسطے میں آکھیا کردہ امت نو وسا چھڑیا امت دے امیرانے امت نو وسا چھڑیا امت دے امیرانے اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا صبر والا اے امتحان اتنا مضبوط ہے آج اگر کسے انسان نو اپنے گھروں نکلنا پاوے نا 3 دن دے کافلے واسطے اے دعوت اسلامی علیہ دن نا 3 دن دے مدنی کافلے بھی ساڑے نال چلو سن بڑا اوکھا لگدا ہے بھائی 3 دیڑے نال بھی سان دیتے دکان کون سنبھال سی کاروبار کون سنبھال سی میرے گھر دے کام کاج کے میں چل سن امام حسین نے 3 دن واسطے وطن نہیں چھوڑیا بلکہ ساری زندگی واسطے وطن قربان کر دیتا ہے آج اگر میرے بھائی کسے انسان نو دنیاوی طور تے مالو دولت والا ہوئے اس نو آکھیا جائے نا اللہ نے 3-4-5 بیٹے دیتے نے باقی سارے اپنے دنیا داری دی تعلیم دلا ایک بیٹا حافظ قرآن بنا دے ایک بیٹا عالم دین بنا دے دین واسطے دے چھڑ بڑا اوکھا لگ دے اسی آدھے ہیں جی اے حافظ بن ویسی اے مولوی بن ویسی تے دنیا داری دے کمیں دے کے میں چل سن اس نے کوئی ساری زندگی انج بچہ تو نہیں رہنا نا بڑیاں بھی ہونا ہے شادی کرنی ہے بچے ہونے نے گھر بار سنبھالنا تے مولوی بن گیا تے مسیح چوئے تے کیویں اخراجات پورے ہو سن آج اسی اپنے 5-6 بیٹیاں وچوں ایک بیٹا اللہ دی راہ تے نہ دے سکدے او بھی جان نہیں صرف اس لائن نو بنان واسطے لیکن قربان جاواں میں امام علی مقام امام حسین دے جذبے تو جنہ ایک بیٹا نہیں سارا خاندان خدا دی راہ تے قربان کر دیتا ہے گردناں کٹا دیتیاں نے تے دنیا والے نے دسیا گلاں نال تے ہر کوئی لائی پھردا لا کے توڑ نبھاؤنیاں اوکھیاں نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا لا کے توڑ نبھاؤنیاں اوکھیاں نے اصغر ہتھاں وچ کوہا دینا نالے مائیں کٹواؤنیاں اوکھیاں نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اے دنیا والے ہو رب فرما رہا میں دوڑا امتحان لواں گا کدی ڈر دے نال کدی بھوک دے نال پیاس دے نال کدی بچے مالو جان دی قربانی منگ کے کدی وطن دی قربانی منگ کے جیڑا ادھے وچوں کامیاب ہو جائے گا نا پھر انعام کی ملے گا فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ صبر کرنے والے نو خوشخبری دیندہ پیا جیڑے کی کہندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اگر اللہ کریم نے ساڑھے کو وطن دی قربانی منگی ہے جان دی قربانی منگی ہے یا
مال و دولت دی قربانی دا سوال کیتا ہے سن اے دے ہوتے کوئی افسوس نہیں کیونکہ ساڑا یقین اور ایمان اے ہے ساریاں نعمتاں خدا دی ذات نے عطا کیتیاں نے اگر او سن عطا کرے تامیوں دا شکر ہے اگر عطا نہ کرے تامیوں دا شکر ہے اگر عطا کر کے واپس لے لوے تامی ساڑا کوئی انکار نہیں رب ہر شہدہ مالک ہے امام حسین نے ای جذبہ ای اپنی ہمت اور حوصلہ میدان کربلا دے اندر بکھایا انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک دے ہوتے اس امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ دی اور آپ نے بیٹیاں دی شہادت بیان کریں گے اللہ کریم سن سارے نو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جیسا صاف اور اعلیٰ کردار عطا فرمائے وآخر دعوانا ان الحمد